الحمدللہ بہت ہی جاندار اور بہت ہی اپنے احسن انداز دے اندر خطاب کر رہے سن۔ دعا ہے اللہ تعالیٰ میرے بھائی دے علم دے اندر عمر دے اندر برکتاں اور رحمتاں نزول فرمائے، اور تسی سارے اللہ دے ولی جمع ہوئے ہو، دعا کرو اللہ پاک میرے بھائی نو لمبی زندگی والا خوبصورت بیٹا بھی عطا فرمائے۔ سب کہو آمین۔ یہ یقین جانو جیڑی نعمت ہے نا، پاویں کوئی بادشاہ ہوئے، مربیاں دا مالک ہوئے، فیکٹریاں دا مالک ہوئے، لیکن یہ نعمت اللہ تعالیٰ نے ایک وکھری بنائی ہے۔ یہ میوہ اللہ نے ایک وکھرا ہی بنایا ہے۔ میں نے تھوڑے دن ہوئے نے پتہ چلیا ہے کہ بھائیاں کول بیٹا نہیں، بچے نہیں، تو میں الحمدللہ ریاکاری واسطے نہیں، انہاں واسطے خصوصی دعا کرنا کہ اللہ میرے بھائی نو صحت والا لمبی زندگی والا حسین و جمیل بیٹا عطا فرمائے۔ جنہ بھی بھائیاں کول اس میری مجلس دے اندر بیٹے نہیں ہیں، اللہ سب نو بیٹے عطا فرمائے، اور جنہ کول بیٹیاں ہی بیٹیاں نے اللہ انہاں بھیناں نو بھی ویر عطا فرمائے۔ میڈیا دا دور ہے، تسی دیکھے ہے کہ ایک بے ایمان نے اپنی چھوٹی جی بچی نو 5 فیر مار دیتے نے۔ لوگ کہتے ہیں علم بڑا عام ہو گیا ہے، جہالت ختم ہوگی۔ میں کہنا یہ بڑے ڈنگر پھر دن دنیا۔ ایک اج دیکھ رہا سی بھائی قاری صاحب دکھا رہے سن ویڈیو، تو بے ایمان نے اپنی تھوڑے جہے دنوں دی بچی نو جہاں وہ چاقو نال چھری نال او دا گلا جہاں وہ کٹ دیتا ہے۔ یہ دسو کہ انسان یا ڈنگر نے؟ یہ ڈنگراں نال ود کے انسان۔ دعا کرو اللہ تعالیٰ یہو جو بے ایماناں ظالماں نو ہدایت نصیب فرمائے۔ کچھ او لوگ نے جڑے ترس رہے نے اولاد دے میوے نو، اور کچھ بے ایمان نے جڑے بچیاں نو قتل کر رہے نے۔ انہاں لوگاں دا تے جڑے نبی پاک دے دور اندر اپنی بیٹیاں نو زندہ درگور کردے سن کوئی فرق نہیں۔ یہ درندے بے ایمان انہاں نال ود کے نے۔ دعا کرو اللہ تعالیٰ بیٹیاں دی عظمت، بیٹیاں دی شان سمجھن دی توفیق عطا فرمائے۔ یقین جانو جنی وفادار بیٹی انہیں بیٹا بھی نہیں۔ کیوں جی قاری صاحب؟ اللہ بیٹیاں نو بھی اپنے والدین واسطے جنت دا ذریعہ بنائے، اور بیٹیاں نو شرم و حیا نصیب فرمائے۔ تو بلا تاخیر قاری صاحب دی اجازت نال ساڑے محترم معزز مہمان قاری حفیظ الرحمان بلوچ دی اجازت نال ساڑے آج دے آئے مہمان محترم قاری محمد سلیم تبسم صاحب صرف 8 تو 10 منٹ واسطے تشریف لے آندے نے، پھر ساڑے انشاءاللہ معزز مہمان انہاں دا آخری خطاب ہوئے گا۔ صرف 8-10 منٹ واسطے قاری سلیم صاحب اٹھو یار۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما إنه عليم قدیر۔ سبحان اللہ۔ تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، اللہ اللہ کتنا پیارا
چہرہ کملی والے کا سب حسینوں سے بڑھ کر حسن عطایا اللہ نے چاند اور سورج سے بھی پیارا چہرہ کملی والے کا اللہ اللہ کتنا پیارا چہرہ کملی والے کا جس سینے کو خود رب نے علم نشرح فرمایا ہے طاہر و اطہر پاک منور سینہ کملی والے کا اللہ اللہ کتنا پیارا چہرہ کملی والے کا ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام اعظم امام دین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے دوستو بھائیو بزرگو نوجوان سواتھیو اللہ مالک الملک دے کولو دعا ہے کہ اللہ پاک ساڑی حاضرینو اپنی بارگاہ الہی دند و قبول و منظور فرمائے اے مختصر ٹائم دے اندر جس طرح کے قاری صاحب دس رہے سن کہ بیٹی دی عظمت بیٹی دا شان بیٹی دا مقام رب دا قرآن اللہ ذوالجلال فرما رہے نے فرمایا للہ ملک السماواتی کیا تو سبحان اللہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا اللہ ذوالجلال فرما رہے نے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں زمین آسمانوں بنانے والا میں اللہ زمین دا مالک کون ہے آسمان دا مالک کون ہے پوری کائنات نو چلانے والا کون ہے او مالک ہے جہان دا زمین آسمان دا او مالک ہے جہان دا زمین آسمان دا جنات انسان دا تو انو ارضا سنایا کر رب چھڑ کے نہ در در تے نہ سر اپنا جھکایا کر اللہ ذوالجلال دا قرآن مالک کائنات پوری کائنات دا نظام چلانے والے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا یخلق ما یشاء اللہ فرماندے نے میں رب دیاں مرضیاں جنوں چاہواں جو دل کرے عطا کر دیواں اے تا رب دیاں مرضیاں اللہ جنوں چاہوے بیٹے تے بیٹیاں عطا فرما دیویں تیاں دیوے پت دیوے رب دی رضا کو جاوے نہ دیوے انہوں کون پوچھ دا تیا پتر لوکو اے موتی انمول نے سارے اختیار میرے سونے اللہ کول نے آؤ میں ایک حدیث سنانا چاہنا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور نوجوانوں بابیوں خدا دا واسطے توجہ کرے جی دھیان کرے جی آمنہ دے لال علیہ السلام نے فرمایا من کانت لہو انسا فلم یعدہا جگہ دے پیر رب دے ابھی فرماندے نے جنہوں اللہ پاک ایک بیٹی دے دے اور بیٹیاں والوں تیاں والوں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ پاک ایک بیٹی دے دے بیٹی نال پیار کر دے بیٹی نال محبت کر دے بیٹی دی عزت کر دے بیٹی دا احترام کر دے بیٹی دا حیا کر دے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی نال پیار کرنے والا بیٹی نال محبت کرنے والا خدا دی قسم کل قیامت دا دن ہوئے گا آمنہ نے لال فرمانے نے بیٹی نال محبت کرنے والا اللہ پاک اس عمل دی وجہ نال بندے نو جنت عطا کر دے گا آخری حدیث 8 منٹ ملے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ پاک 2 بیٹیاں عطا کر دے بیٹیاں والوں تیاں والوں امام کائنات فرماؤ سن لو صحیح مسلم دے اندر حدیث ہے امام کائنات نے فرمایا من آل جاریتین اللہ دے پاک پیغمبر فرمانے نے اللہ پاک جنہوں 2 بیٹیاں دے بیٹیاں دی پرورش کر دے بیٹیاں نال پیار کر دے بیٹیاں نال محبت کر دے اور نوجوانوں اولاداں دینے والا بیٹے اور بیٹیاں دینے والا اللہ دی ذات ہے یخلق ما یشاء اج نوجوان بیٹی پیدا ہوئے تے قتل کر دینے نے اور بیٹیاں نو مارا نہ کرو بیٹیاں نو منحوس نہ سمجھا کرو بیٹیاں دی عزت کرو بیٹیاں نال پیار کرو بیٹیاں نال محبت کرو امام کائنات فرماندے نے جنہوں اللہ پاک 2 بیٹیاں دے دے بیٹیاں دی پرورش صحیح کر دے بیٹیاں نو ادب سکھا دے بیٹیاں دی تربیت کر دے بیٹیاں جوان ہو جاندیاں نے اچھا کر لب کے شادی کر دیندے کل قیامت دا دن ہوئے گا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے پاک پیغمبر فرماندے نے قیامت نو انج میرے نال ہوئے گا جنت دے اندر انج میرے نال ہوئے گا دیویں ہاتھ دیاں دونگلا نان آؤ پھر میں حدیث دا ترجمہ گل کے خل ختم کرنا 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا ہویا 7 نصیب نبی دا بڑا اللہ رتبہ پا گیا 2 بیٹیاں پالیاں جنہیں انہوں پاک نبی فرما گیا 2 بیٹیاں جیڑا پالے گا 2 بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا 2 بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا او تا آخرت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کد مالوں کو بیٹی بہن بیوی کت مالوں کو ہندی اپنی اپنی تھالوں کو بن دی جنت دی چھالوں کو سونا رحمت چڑیا لا گیا 2 بیٹیاں پالیاں جنہیں انہوں پاک نبی فرما گیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.